السلام علیکم۔ اچھا بیلیو، اج آپاں گل کرنی اے، جیہڑا بندہ مطلب کڈھ کے کسے نوں چھڈ جاندا نا، تے ایسے طرح اک بندہ سی، اوہدے کول اک نا گھوڑا سیگا، تے گھوڑا تھوڑا جیہا لاغر ہو گیا، لاچار، وزن نہیں سی کھچ سکدا۔ تے بندے نے کی کیتا، پھڑیا تے پھڑ کے اوہنے، محلے چ اک کھوہ سی، اوتھے لے جا کے نا برابر تے اوہنوں دھکا ماریا۔ اوہ جدوں کھوہ چ ڈگ پیا گھوڑا، فیر بندے نے اپنے ولوں چالاکی کیتی۔ محلے دے بندے اکٹھے کیتے جی، ایہہ اپنے محلے چ کھوہ آ تے کسے دا مہمان آیا، کسے دا بچہ، کسے ٹائم we ڈگ سکدا نھیرے سویرے، تے ہووے نا تے آپاں ایہنوں بند کر لئیے۔ سارے اکٹھے ہو گئے تے صلاح کیتی، کہندے چلو ٹھیک اے، تے نالے کہندے بئی اپنے گلی چ صفائی ہو جائے گی، آہ روڑیاں پئیاں ہوئیاں۔ اوہناں نے جدوں روڑی دا دابرا اک بھر کے تے سٹیا نا کھوہ دے وچ، تے اوہ پیا گھوڑے دی کنڈ تے، ادھا ایدھر ڈگ گیا تے ادھا ایدھر ڈگ گیا۔ گھوڑے نے تھوڑا جیہا اپنے آپ نوں چھنڈیا، کوشش کر کے نا اوہ تے دابڑے تے جیہڑا کوڑے دا سٹیا سی، اوہدے اتے کھڑو گیا۔ ایسے طرح دوسرے بندے نے وی سٹیا، اوہنے وی جدوں جیہڑا نا سٹیا تے گھوڑے نے فیر اپنے آپ نوں چھنڈیا تے اوہدے اتے کھڑو گیا۔ ایسے طرح کردے کردے سارے پنڈ والے روڑی سٹی گئے تے گھوڑا اتے کھڑوندا گیا۔ فیر باہروں روڑی وی مک گئی تے کھوہ وی بھریا گیا تے گھوڑا وی سدھا زمین دے برابر آ گیا، باہر آ گیا۔ اللہ تعالیٰ نے اوہنوں ہمت دتی، طاقت دتی، جیہنوں اس بندے نے جیہڑا سی نا مطلب کڈھ کے تے وچ سٹ چھڈیا سی۔ تے مقصد گل کرن دا ایہہ کہ جیہڑا بندہ برے ٹائم تے تہاڈے کم آندا نا، تے اوہنوں مطلب کڈھ کے سٹیا نہ کرو، بلکہ جدوں اوہدے تے ماڑا ٹائم ہووے، اوہنوں اپنا نال سہارا دیا کرو، اوہنوں ٹیک دیا کرو، اوہنوں نال موڈھے دی ٹیک دیا کرو کہ یار اوہ ڈگ گیا تے ایہنوں جیہڑا نال چکنا اے۔ تے میرا بھائی، تھوڑا جیہا جیہدے توں وی مطلب لوو، اوہدا وقت یاد رکھیا کرو، اوہنوں برے ٹائم تے سٹیا نہ کرو، اوہنوں سینے نال لایا کرو۔ ہسدے رہو تے وسدے رہو۔